رسول اللہ صلی اللہ علیہ وسلم والذین معه اشداء علی الکفار رحماء بینہم تراہم رکعا سجدا یبتغون فضلا من اللہ ورضوانا۔ سامعین محترم، بزرگوں اور دوستوں، پردے اندر بیٹھ کے سننے والی اسلامی روحانی ماؤں اور بہنوں، محرم الحرام دا آغاز ہو چکا ہے۔ پورے اسلام دے جتنے بھی مہینے نے، ہر مہینے دی تقریباً ہر دوسری تیسری تاریخ دے اندر تہانوں اسلامی قرآنی شخصیات دا کوئی نہ کوئی کردار جو اسلام واسطے، دین واسطے، اللہ دی رضا واسطے انہاں نے وکھایا ہے، وہ قرآن دے صفحات، احادیث دے اوراق اور تاریخ دے اوراق دے اندر آج تک محفوظ اور آج تک جمع شدہ اس روح زمین دے اوپر موجود ہے۔ اسی مناسبت دے نال قرآن پاک دی جس آیت مبارکہ نو میں اس وقت تلاوت کیتا ہے، اس دی روشنی اندر اسلام دے بڑے جرنیل، دوسرے خلیفہ، خلیفۃ المسلمین، مراد مصطفیٰ، دعائے مصطفیٰ، آنسوئے مصطفیٰ دا بدل اور بدلہ 22 لاکھ مربع میل دے اوپر حکمرانی کرنے والے امیر المؤمنین سیدنا عمر ابن خطاب رضی اللہ تعالی عنہ دی انشاءاللہ الرحمن سیرت، کردار اور اونا دی زندگی دے اہم ترین ایمانی واقعات اور امیر المؤمنین دی زندگی دے شہادت دے آخری لمحات انشاءاللہ الرحمن میں بیان کرن دی کوشش کراں گا۔ صحابہ اکرام دا عنوان یہ کوئی عام تے کوئی چھوٹا جہا عنوان نہیں، بڑا اہم ترین عنوان ہے، کیونکہ صحابہ اکرام نو اگر درمیان دے اندروں ہٹا دیتا جائے تو دین ساڈے کول پورے دا پورا رہ سکدا نہیں۔ اے پورے دا پورا دین محفوظ ہے، ساڈے کول پہنچیا ہے تے صحابہ اکرام رضوان اللہ علیہم اجمعین دیاں قربانیاں اور انہاں دے راستے اور انہاں دی سیرت دے ذریعے۔ تو آج دی اس ملاقات دے اندر جس شخصیت دا تذکرہ کرنا ہے کوئی عام شخصیت نہیں، جنہ دا نام سیدنا عمر رضی اللہ تعالی عنہ
باپ دا نام خطاب، دادا دا نام نفیل، اور قبیلہ قریش دا بڑا مشہور ایک قبیلہ، ایک خاندان ہے بنو عدی۔ اس بنو عدی خاندان دے نال تعلق رکھن والے سیدنا عمر رضی اللہ تعالی عنہ سن۔ مکے دے اندر جتنے پڑھے لکھے لوگ سن وہ چند ایک لوگ سن۔ مکے دی روح زمین دے اوپر جڑے پڑھے لکھے سمجھدار دنا عقل مند لوگ سن وہ چند ایک لوگ سن، انہاں دے اندر سیدنا عمر رضی اللہ تعالی عنہ بھی سن۔ اور سیدنا عمر رضی اللہ تعالی عنہ بڑے بہادر تے بڑے شیر تے بڑے دلیر انسان سن، اور انہاں دی زندگی دی جڑی کھیل ہے نا، ہر انسان دی کوئی نہ کوئی کھیل پسندیدہ ہوندی ہے۔ تو سیدنا عمر رضی اللہ تعالی عنہ نا کشتی دے ایک بڑے زبردست پلیئر سن، اور کشتی کردے سن بڑے ذوق اور شوق دے نال۔ 632 عیسوی دے اندر نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم جدو اس دنیا کائنات چھوڑ کر کے اپنے رب دے کول چلے گئے، تو اس تو بعد نبی پاک صلی اللہ علیہ وسلم دے جاون تو بعد الخلافت الراشدہ، خلافت راشدہ دا جڑا سلسلہ جاری ہویا ہے۔ 632 عیسوی دے اندر رسول پاک دنیا تو گئے، حضرت ابو بکر رضی اللہ تعالی عنہ منصب خلافت تے آئے۔ 634 عیسوی دے اندر سیدنا ابو بکر دنیا چھوڑ کر کے چلے گئے، یعنی کہ بڑا قلیل صرف اور صرف 2 سال دا عرصہ خلافت اور حکومت کی تھی۔ پھر سیدنا ابو بکر دنیا تو گئے، وفات پا گئے، اللہ نو پیارے ہو گئے۔ 634 عیسوی تو لگ کے 644 تک سیدنا عمر رضی اللہ تعالی عنہ نے منصب خلافت سنبھالیا، اور یہ 10 سال دا طویل عرصہ بڑی ہی کمال دی خلافت، ایسی خلافت ہے کہ آج تک انگریز بھی اس خلافت دا اقرار کرن تے لکھن تے مجبور ہو گیا ہے۔ اگر چند سال اللہ پاک عمر نو ہور زندگی تھوڑی جی لمبی عطا کر دے، حضرت عمر حکومت سنبھالی رکھ دے، تے پوری کائنات دے ہر خطے تے جگہ دے اوپروں کفر دا نام و نشان ویسے ہی ختم ہو جانا سی۔ یعنی کہ اتنی کمال دی خلافت، اتنی کمال دی فقاہت، اتنی کمال دی سمجھ امیر المؤمنین رضی اللہ تعالی عنہ دی۔ اے جڑی فوج آرمی تانوں مینوں نظر آ رہی ہے، اے ایجاد ہے سیدنا عمر دی۔ اے جڑیاں چھونیاں بنائیاں نے، اے کنے طریقہ دسیا؟ سیدنا عمر نے دسیا۔ اے پھر فوج دی اندر کنی دیر بعد چھٹی فوجی نو دتی جاندی ہے، شریعت کی آندی ہے، عمر نے دسیا۔ پھر صوبیاں دے اندر ضلع تے تحصیلاں بنان دا جڑا سوچ تے فکر تے رائے دتی ہے، سیدنا عمر نے دتی ہے۔ یعنی کہ سیدنا عمر نو سیاست دے اندر پڑھو تے با کمال نظر آن گے، خلافت اندر پڑھو با کمال نظر آن گے، اسلام اندر پڑھو با کمال نظر آن گے۔ سیدنا عمر رضی اللہ تعالی عنہ نو پڑھن تو بعد جڑا بندہ منصب خلافت سنبھالدا ہے، یاد رکھنا او بہادر دلیل حکمران ہوئے گا۔ اللہ دی قسمیں جڑا عمر رضی اللہ تعالی عنہ نو پڑھن تو بعد اے 2-4 وردی دے اوپر پھل لگ جانا، اے بہادری نہیں، بہادری یہ صحیح معنی دے اندر سیدنا عمر دی سیرت نو پڑھ کے، وردی پہن کے، منصب دے اوپر آ، اپنی جاب دے اوپر آ، یقین جان کائنات دا کفر تیرے تو تھر تھرا جائے، کائنات دا کفر تیرے تو ڈر جائے، کمب جائے۔ حضرت عمر تے او سن جدوں فلسطین دی واری آئی، اپنے ایک غلام نو نال لے کے فلسطین مسجد اقصی نو آزاد کرن واسطے گئے۔ اے یہود و نصارا نے چابیاں چکیاں نے مسجد اقصی دیاں تے عمر بن خطاب دے ہاتھ اندر رکھ دیتیاں۔ نہ تلوار، نہ گولی، نہ کوئی زبانی کسی قسم دی جنگ و جدل ہوئی ہے۔ یعنی کہ اتنا دبدبا، اتنا روب کفر دے سینے دے اوپر سیدنا عمر رضی اللہ تعالی عنہ، حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے
اپنی دور خلافت دے اندر حکومت دے اندر بڑے بڑے ملکاں نو فتح کیتا، بڑے بڑے ملکاں دے اوپر اپنے نام دا سکہ چلایا اور دین اسلام دی روشنی نو جگہ جگہ دے اوپر پہنچان واسطے بڑیاں کوششاں کیتیاں۔ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ اگر دوسرے اینگل دے نال اس شخصیت نو پڑھیا جائے، اے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے خاندان دے نال بڑا گہرا تعلق ہے۔ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ دا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے کی لگ دے سن سیدنا عمر رشتے اندر نہیں ہاں سسر۔ سیدہ حفصہ عمر دی بیٹی ہے حقیقی، نبی دے نکاح اندر ہے، یعنی کہ اس تو گہری رشتہ داری تے نہیں نہ ہو سکتی۔ سب تو گہری رشتہ داری وہ ہوندی ہے جتھے دھی ویاہتی ہے، جتھے پت ویاہ دیتا ہے، سب تو گہری رشتہ داری۔ اور سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دے نال بڑی گہری رشتہ داری ہے، دوستی ایک اپنی جگہ تے وے، پیار اپنی جگہ تے وے، لیکن انہاں دے گھر دے اندر رشتہ داری، خونی رشتہ داری اس قدر کمال دی رشتہ داری سی۔ سیدنا عمر سیدنا علی دے کی لگ دے سن کی دماد۔ اے گل سمجھیا جی، اے گل میرا پیغام جتوں تک جائے میرے حوالے تے بھی غور کرنا۔ میں انشاءاللہ الرحمن تمام مکاتبہ فکر نو سامنے رکھ کے میں حوالہ عرض کراں گا تاکہ کسی قسم دا کوئی اشکال تے بہام نہ رہ جائے۔ سیدنا علی تے سیدنا عمر دے درمیان جڑے لوگ دشمنیاں پھیلا رہے نے انہاں نو میرا پیغام ہے اپنی کتاباں نو، اپنے مسلک نو، اپنے مذہب نو پڑھ کے اللہ دے بندے کسے چپنی اندر نک ڈوب کے مر جانا چاہیے۔ سیدنا عمر نو دشمن کھلار رہے ہیں سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ دا۔ سیدنا علی نے اپنی بیٹی ام کلثوم رضی اللہ تعالیٰ عنہ بنت فاطمہ یعنی کہ فاطمہ تے علی دی بیٹی نبی دی نواسی دا نکاح تے رشتہ سیدنا علی نے سیدنا عمر نو دیتا ہے۔ بولو دشمناں دے گھر دے اندر دھیاں نو دیتا جاندا؟ کائنات دا کوئی بھی بندہ اٹھ کے ان پڑھ جے آ جائے، کوئی دیہاتی بندہ آ جائے، انہوں کہو کہ اپنی دھی دا رشتہ دشمن دے گھر اندر، وہ کہندا مر جاواں گا لیکن دھی نو میں گھر دے اندر رکھ کے پال لواں گا، ساری زندگی گزار لواں گا، دھی نو دشمن دے گھر اندر دینا۔ او اللہ دے بندو تے سیدنا علی دی توہین پہ کر دے ہو کہ سیدنا علی دے عمر رضی اللہ تعالیٰ عنہ نعوذ باللہ دشمن بھی سن تے وہ رشتہ بھی دئی جا رہے نے۔ کیا سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نو اے نہیں پتا کہ اے میرا دشمن ہے تے میں رشتہ دئی جا رہے ہاں؟ اور انہاں دیاں کتاباں اصول کافی چوک کے ویکھو، اللہ دی قسمیں اس معاشرے دے اندر لوگاں دے اندر اس قدر دل اندر نفرت پیدا کیتی جا رہی ہے سیدنا عمر دے بارے کہ سیدنا عمر منصب خلافت تے آئے، حقدار سن سیدنا علی، انہوں نے کھو کے منصب خلافت سنبھال لئی، حکومت سنبھال لئی۔ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ انہوں دے نال ناراض بڑے سن تے سیدنا عمر دروازے تے آئے، دروازہ کھٹکایا، سیدنا علی گھر اندر موجود سن، انہوں نے بی بی فاطمہ نو دروازے تے بھیجیا۔ سیدنا عمر نے نعوذ باللہ دروازے نو اگ لا دیتی ہے، وہ دروازہ گر گیا سیدہ فاطمہ تو زہرا تے، اور بی بی فاطمہ دے پیٹ اندر بچہ سی، وہ حمل اور بچہ بھی ضائع ہو گیا، نعوذ باللہ استغفر اللہ۔ جاؤ کائنات دا کوئی شخص دا سکہ بند کوئی حوالہ لے کے آؤ، اے من گرڑ دے، اے جھوٹے طوفان نفرت دا بیج بوجھے جا رہے ہیں۔ پیاریو اپنے دل و دماغ نو صاف کرو۔ اللہ نے قرآن دے اندر اعلان فرما دیتا ہے رحماء بینہم، آپس اندر بڑے شیر و شکر سن، رحماء بینہم، آپس دے اندر بڑا پیار کرنے والے صحابہ اکرام، رحماء بینہم، آپس دے اندر ایک دوسرے تے جانا نشاور کرنے والے نبی پاک دے صحابہ، جنہ دے اندر علی بھی موجود ہے، جنہ دے اندر امیر المومنین سیدنا عمر فاروق، سب کہہ دے رضی اللہ تعالی عنہ بھی موجود نے۔ سیدنا عمر دا نکاح ہویا ہے بی بی فاطمہ سیدنا علی دی بیٹی نہ، بولو ہاں ڈرو نا، جدو ہوندا نا کچھ لکھ پڑھ ہوندی ہے جڑا میں کہے کھلوتا تو تسی چپ کر کے چلا ہی جانا ہے، یہ جواب دینا ہوندا ہے ایسا، تو لہذا میں ہر چیز نو نا مد نظر رکھ کے میں حوالہ پہلے دے رہا، توجہ کرنا۔
پہلی دلیل صحیح البخاری دی حدیث نمبر 2881۔ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ مدینے دے اندر نا عورتاں دے اندر، خواتین دے اندر، لیڈیز دے اندر چادراں تقسیم کر رہے سن۔ وہ چادراں تقسیم کردیاں ایک چادر باقی رہ گئی۔ کچھ یار بیلی قریب کھڑے سن، انہوں نے عرض کی تھی امیر المومنین اے جڑی نویں جی چادر ایڈی پیاری خوبصورت ہے، اے تساں نا نبی پاک دی نواسی جڑی تواڈے گھر اندر ہے انہاں واسطے رکھ لو۔ اس حدیث سے پتہ کی ثابت ہویا ہے کہ سارے مدینے والے اس بات تو واقف سن، نبی دی نواسی فاطمہ دی بیٹی، علی دی بیٹی حضرت عمر رضی اللہ تعالی عنہ دے نکاح اندر ہے۔ دوسری دلیل اے جڑی دوسری دلیل ہے مستدرک حاکم ایک کتاب ہے او دے اندر، اور یہی روایت طبقات ابن سعد دے اندر موجود ہے۔ مخالفین اعتراض کرن تو پہلے اپنی کتاب کھول کے ویکھن، طبقات ابن سعد اندر موجود ہے سیدنا علی بن حسین، حسین دے بیٹے علی، ایک تے علی المرتضیٰ نے نا شیر خدا، اے سیدنا علی بن حسین اور زین العابدین رحمت اللہ علیہ، اس دے راوی نے پتہ کی بیان کر دینے سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دی زندگی دا واقعہ تے قصہ فرماندے نے۔ سیدنا عمر رضی اللہ تعالی عنہ نے حضرت علی دے کول آئے، آ کے عرض کیتی اپنی بیٹی دا نکاح مینوں دے دیو رشتہ، تے سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نے فرمایا اے امیر المومنین عمر فاروق، اے میں اپنی بیٹی دا رشتہ جڑا ہے نا اپنے بھتیجے نوں دینا ہے عبداللہ بن جعفر نوں، یعنی کہ وہ آپ دا بھتیجا لگدا سی سیدنا علی دا، اے انہاں نوں رشتہ دینا ہے۔ سیدنا عمر نے فرمایا میں زیادہ حقدار نہیں، کیا میں لائق نہیں اس کہ تیری بیٹی دے نال میرا نکاح ہو جائے؟ سیدنا علی نے ویکھیا واقعتاً امیر المومنین خاموشی اختیار کیتی ہے تے اپنی حقیقی بیٹی ام کلثوم دا نکاح کر دیتا ہے سیدنا عمر نا۔ سیدنا عمر کچھ مہاجرین دے کول گئے، جا کے پتہ کی آندے خوشی خوشی دے نال، وہ مہاجرین دے گروہ تساں مینوں مبارک باد نہیں دیندے؟ امیر المومنین کادی مبارک؟ فرمایا جڑی نبی دی نواسی ہے، علی دی بیٹی ہے، فاطمہ دی بیٹی ہے، ام کلثوم بنت فاطمہ رضی اللہ تعالی عنہا، میرا انہاں دے نال رشتہ ہو گیا ہے، نکاح ہو گیا ہے، تساں مبارک باد نہیں؟ جی واقعہ امیر المومنین مبارک دے حقدار ہو۔ یہ روایت سکہ بند روایت ہے، اس بات دی دلیل ہے کہ سیدنا عمر دے گھر دے اندر کنہ دی بیٹی ہے؟ کنہ دی؟ تے جے اللہ دے بندے دشمن ہون تے دشمناں نوں دھیاں دئی دیاں۔ سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نعوذ باللہ استغفر اللہ، میں سمجھان واسطے جملہ کر رہے ہیں، عرض کر رہے ہیں، سیدنا علی رضی اللہ تعالیٰ عنہ نوں اتنا نہیں سی پتا کہ میرا دشمن ہے میں انہوں دھی دیتی جا رہے ہیں۔ یعنی کہ سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دے بارے اتنا زہر پھیلایا جا رہا ہے معاشرے دے اندر کہ آپس دے اندر دشمنیاں سن. ابو بکر دی سیدہ بی بی فاطمہ دی دشمنی سی, نعوذ باللہ استغفر اللہ. نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دے صحابی دے بارے جدوں تانوں دلیل مل جائے اے صحابی ہے, پھر انہاں دے بارے غلطیاں تلاش کرنیاں بولو نہیں. اللہ دے بندے صحابہ دیاں غلطیاں تلاش کرنا ہے, اپنے پیٹ اندر نظر مار, اپنے گھر وال نظر مار, انہاں پاک باز ہستیاں دیاں غلطیاں لبنا ہے جنہاں دے بارے رب کہہ رہے ہیں رضی اللہ عنہم ورضوا عنہ, میں انہاں تے راضی ہو گیا, یہ سارے دے سارے میرے تے راضی ہو گئے. سیدنا عمر رضی اللہ تعالی عنہ کون شخصیت ہے؟ سیدنا عمر رضی اللہ تعالی عنہ او انسان ہے جنہ دے بارے صحابہ اکرام اقرار کرن تے مجبور ہو گئے کہ سیدنا عمر دے اسلام لے آم تو بعد جیڑیاں دین تے اسلام نو اللہ نے بلندیاں تے عزتاں عطا کیتیاں نے, وہ عزتاں پہلے عمر دے آن تو پہلے کوئی نہیں سی. عمر دے اسلام لے آن تو وہ عزتاں تے شاناں تے بلندیاں اسلام نو کوئی نہیں سی. اسی تے او لوگ ساں چھپ چھپ کے سجدے کرتے ساں, چھپ چھپ کے نمازاں پڑھتے ساں, لیکن جدوں سیدنا عمر نے اسلام قبول کیتا ہے اساں علل اعلان کھلے عام کعبۃ اللہ دے اندر داخل ہو کے سجدے تے قیام تے رکوع تے عبادت کرن والے راستیاں نو اللہ نے ساڈے واسطے آسان کر دیتا. کون ہے؟ سیدنا عمر رضی اللہ تعالی عنہ.
میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام مکے والیاں دے بڑے ستائے ہوئے، مکے والیاں دے بڑے رلائے ہوئے، میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام دے بڑے صحابہ نو شہید کر دیتا، کتے میرے پیغمبر بیت اللہ دے اندر سجدے جان، اے مکے والے رل مل کے اونٹ دی اوجری گندی لے آ کے پیغمبر دے کانٹ دے اوپر بدن دے اوپر رکھ دے۔ میرے پیغمبر مکے والیاں دے انے ستائے ہوئے، انے دکھیے، رات دی تاریخی دی اندر میرے پیغمبر اٹھے نے، کعبہ اللہ دے اندر چلے گئے نے، مسلح چکے ہیں، مسلح دے اوپر جا کے اپنے رب دے نال گلاں کر کے آنسو بہا کے پتہ کی فرماندے نے؟ سیدنا عمر رضی اللہ تعالی عنہ دے بارے آئیے ذرا سنیے اللہ پاک دے قرآن نو اور پیارے حبیب امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم دے فرمان نو سنیے۔ جدوں آل یاسر نو شہید کر دیتا گیا ہے، میرے پیغمبر دے لخت جگر، میرے پیغمبر دے صحابی سیدنا خبیب نو سولی تے لٹکا دیتا گیا ہے، میرے بلال پیغمبر دے بلال رضی اللہ تعالی عنہ دیاں لتاں دے اندر رسے پا کے مکے دیاں گلیاں دے اندر جدوں کھچیا گیا ہے، میرے پیغمبر اس منظر نو ویکھ کے اتنا پریشان ہوئے، میرے پیغمبر اس منظر نو ویکھ کے اتنا دکھی ہوئے۔ پیاریو دکھ تے دکھی ہوندا اے او چند ایک صحابہ جڑے رو رو کے رب دے کولوں میں میرے پیغمبر نے منگ منگ کے لئے سر، محنتاں کر کر کے جڑے چند ایک صحابہ اکٹھے کیتے سر، اے مکے والے کفار نے ظلم دیاں انتہاواں کر دتیاں نے، میرے پیغمبر رات نو بے چین ہو گئے، بے چینی دے اندر چار پائی تے نہیں آرام کر رہے، میرے پیغمبر کھڑے ہو گئے، آپ مسلح تے آ گئے تے آنسوਆਂ دیاں لڑیاں اکھاں دے اندر زارو کتار آنسو جاری ہے، میرے پیغمبر رو کر کے اپنے رب اگے ترلا مار دینے، اپنے رب اگے گزارش کر دینے، میرے سونے ربا اینا مکے والیاں نے ظلم دیاں انتہاواں کر دیتیاں نے، اینا مکے والیاں نے ساڑے کلو ساڑے سجدے کھولے نے، اینا مکے والیاں نے بیت اللہ دی محبت ساڑے دل اندروں کڈن دی پوری کوشش کر دیتی ہے، اینا مکے والیاں نے اسلام نو مٹان دی قسم چک لئیے، اینا مکے والیاں دے ارادے ساڑے بارے بڑے غلط نے، اینا مکے والیاں نے ساڑا جینا اس روح زمین تے دشوار کر دیتا ہے، اور دس میرے پیغمبر کی چاہنا ہے کہ میں اسلام دا قدم آگے چلے گا، اسلام دا نور تے چراغ کی میں جلے گا، اے اسلام دی روشنی کی میں چلے گے، میرے پیغمبر ہاتھ چک دینے اپنے رب کے رو کے دعا کی کر دینے، اللہم عز الاسلام بی احب ہذین الرجلین بی ابی جہل او بی عمر بن الخطاب، اللہ اے اگر اسلام نو پھیلانا چاہنا ہے، میری نظر اندر ایس مکے دی دھرتی دے اوپر دو بندے نے، اگر اینا دو بندے اندروں ایک بندے نو اسلام دی ہدایت دے دے، اگر کلمہ پڑھ کے دین اندر آ جائے، اللہ اے ظلم ٹل سکدا ہے، اے میرے صحابہ دیاں قیمتی جانا بچ سکدیاں نے، اے اللہ ایک تے ابو جہل عمر دا بیٹا ابو جہل حشام دا بیٹا عمر جنہوں ابو جہل کیا جاندہ ہے، اے اللہ دوسرا شخص ایس روح زمین تے ترتی دے اوپر ایس مکے دی اندر منو نظر آ رہے ہے، خطاب دا بیٹا عمر اینا دعا اندروں جدا دل کردہ جدا انتخاب اللہ تسی بہتر سمجھ دے ہو، اللہ اس بندے نو ہدایت دے دے تاکہ ساڑے دین سنان اندر پھیلان اندر آسانیاں پیدا ہو جان، آسمان والے رب دے اگے رو کر کے رات نو دعاواں کیتیاں نے، ادھروں صبح دا سورج طلوع ہو رہے آئے، مٹی کٹا اڑ دا رہے ہے، کوڑے دے اوپر حضرت عمر آ رہے نے،
ਤਲਵਾਰ ਜਿਹੜੀ ਏ ਗੋੜੇ ਦੇ ਖਚਾਵੇ ਦੇ ਨਾਲ ਇਸ ਤਰ੍ਹਾਂ ਲਮਕਾਈ ਹੋਈ ਏ। ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਰਜ਼ੀ ਅੱਲਾਹੁ ਤਾਲਾ ਅਨਹੂ ਆ ਰਹੇ ਨੇ। ਅਮੀਰ ਹਮਜ਼ਾ ਬੋਲ ਉਠੇ, ਐ ਸੋਹਣੇ ਪੈਗੰਬਰ ਜੀ, ਲੱਗਦਾ ਏ ਉਮਰ ਆ ਰਿਹਾ ਹੈ ਤੇ ਬੜੇ ਜੋਸ਼ ਨਾਲ ਘੋੜਾ ਦੌੜਾਉਂਦਾ ਆ ਰਿਹਾ ਏ, ਲੱਗਦਾ ਏ ਖੈਰਾਂ ਕੋਈ ਨਹੀਂ। ਐ ਨਬੀ ਦਿਓ ਯਾਰੋ ਆਪਣੀਆਂ ਤਲਵਾਰਾਂ ਸਿੱਧੀਆਂ ਕਰ ਲਵੋ, ਅੱਜ ਉਮਰ ਆ ਰਿਹਾ ਹੈ, ਅਗਰ ਤੇ ਪੂਰੀ ਨੀਅਤ ਲੈ ਕੇ ਆ ਰਿਹਾ ਏ ਅੱਜ ਉਮਰ ਦਾ ਗਲਾ ਕੱਟ ਦੇਵਾਂਗੇ। ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਉਠੇ ਨੇ, ਫਰਮਾਇਆ ਹਮਜ਼ਾ ਜ਼ਰਾ ਹੌਸਲਾ ਕਰ, ਮੈਨੂੰ ਲੱਗਦਾ ਇੰਜੇ ਰਾਤ ਦੇ ਆਂਸੂਆਂ ਦਾ ਬਦਲ ਬਣ ਕੇ ਉਮਰ ਆ ਰਿਹਾ ਏ, ਲੱਗਦਾ ਐਵੇਂ ਜਿਵੇਂ ਰਾਤ ਦੀਆਂ ਤਾਰੀਖੀਆਂ ਅੰਦਰ ਮੇਰੀਆਂ ਦੁਆਵਾਂ ਦਾ ਸਿਲਾ ਬਣ ਕੇ ਉਮਰ ਆ ਰਿਹਾ ਏ। ਅੱਜ ਉਮਰ ਆ ਰਿਹਾ ਹੈ, ਉਮਰ ਦੀ ਤਲਵਾਰ ਖੜੀ ਕੋਈ ਨਹੀਂ ਨੀਚੇ ਵੇ। ਐ ਮੇਰੇ ਸਹਾਬਾ ਹੌਸਲਾ ਰੱਖੋ, ਰੱਬ ਅੱਗੇ ਗੁਜ਼ਾਰਿਸ਼ਾਂ ਕੀਤੀਆਂ, ਮੈਂ ਦੁਆਵਾਂ ਕੀਤੀਆਂ ਸਰ, ਉਹਨਾਂ ਦੁਆਵਾਂ ਦਾ ਅਸਰ ਲੱਗਦਾ ਏ ਨਜ਼ਰ ਆ ਰਿਹਾ ਹੈ। ਹਜ਼ਰਤ ਉਮਰ ਆਏ ਤੇ ਨਬੀ ਪਾਕ ਅਲੈਹਿ ਸਲਾਤੁ ਵਸਲਾਮ ਦੇ ਕੋਲ ਆ ਕੇ ਬੜੇ ਅਦਬ ਦੇ ਨਾਲ ਬਹਿ ਕੇ ਅਰਜ਼ ਕਰਦੇ ਨੇ, ਐ ਇਮਾਮੇ ਕਾਇਨਾਤ ਅੱਜ ਉਮਰ ਨੂੰ ਕਲਮਾ ਪੜਾਓ ਤੇ ਇਸਲਾਮ ਅੰਦਰ ਦਾਖਲ ਕਰਕੇ ਆਪਣਾ ਸਹਾਬੀ ਤੇ ਮੁਰੀਦ ਬਣਾ ਲਵੋ। ਰਾਤ ਦੁਆ ਕੀਤੀ ਏ ਤੇ ਸੁਬਹ ਸੂਰਜ ਤਲੂ ਹੋਣ ਤੋਂ ਬਾਅਦ ਅੱਲਾ ਨੇ ਦੁਆਵਾਂ ਨੂੰ ਕਬੂਲ ਕਰ ਲਿਆ, ਉਮਰ ਨੇ ਇਸਲਾਮ ਕਬੂਲ ਕਰ ਲਿਆ। ਜਦੋਂ ਉਮਰ ਨੇ ਇਸਲਾਮ ਕਬੂਲ ਕੀਤਾ ਏ ਸਹਾਬਾ ਨੇ ਨਾਰਾ ਬੁਲੰਦ ਕੀਤਾ ਏ, ਬੜੇ ਖੁਸ਼ੀ ਦੇ ਅੰਦਰ ਸਹਾਬਾ ਇਕਰਾਮ ਏ, ਮੇਰੇ ਪੈਗੰਬਰ ਬੜੀ ਖੁਸ਼ੀ ਅੰਦਰ ਏ। जितने गमज़दा सन वो तो कई गुना चेहरे ते मुस्कुराहटां आ गईयां। आसमान तो रब ने जिबरील अमीन नूं भेजे आए, जा मेरे पैगंबर दे कोल जाके पुछ के आ क्यों खुश हो इतने, हालांकि रब नूं ते पता है लेकिन आए ने जिबरील अमीन आके अर्ज करते ने, इमामे कायनात अज बड़े ही खुश नजर आ रहे हो, अल्लाह तुहानूं जिंदगी अंदर हमेशा मुस्कुरांदा रखे। ऐ जिबरील अमीन मैं क्यों ना खुश होवां, रात दुआ कीती है ते दिन दा सूरज बाद अंदर चढ़े, अल्लाह ने मेरियां दुआवां नूं कबूल कर लिया है। नबी पाक ने फरमाया मेरे सहाबा उठो दारे अरकम दे अंदर आ जाओ, सफ़ा बनाओ, आ जाओ खड़े हो जाओ, वुजू करो ते शुक्राने दे दो नफल पढ़ो। अमीरुल मोमिनीन उमरे फरूक फरमाते ने कि दारे अरकम अंदर क्यों पढ़ने ने, बैतुल्ला अंदर क्यों नहीं पढ़ने। ऐ उमर तू जानदा है मक्के वालियां ने बैतुल्ला दे अंदर साढ़े दाखलियां ते पाबंदियां लगा छोड़ियां ने, मक्के वाले नहीं दाखिल होन देंदे बैतुल्ला दे अंदर। अर्ज कीती है सोने महबूब अगर उमर ने इस्लाम कबूल कर लिया ते छुप के इबादत करनियां ने, फिर उमर दे इस्लाम कबूल करन दा फायदा की है। ऐ सोने पैगंबर अलैहि सलातो वसलाम चलो हाँ जरा मैं तलवार कट के मक्के दे चौक अंदर जाना वा, मैं ऐलान करना वा केड़ा बंदा है जिन्हें अपने बच्चे यतीम करवाने ने, आ जाए मेरे पैगंबर दा रास्ता रोक के दसे। वो केड़ा है जिन्हें अपनी बीवी नू बेवा करना है, उस्मा उमर दी तलवार अज तैयार है, होशियार है, अगर मेरे पैगंबर दे रास्ते अंदर रुकावट बने ऐ उमर जेड़ा है ओदियां गर्दना जिस्म तो जुदा कर देगा। ते सहाबा इकराम मुबारकां देंदे देंदे पता की कह रहे ने, तुम्हें यारो मुबारक हो उमर इब्ने खताब आया, उमर इब्ने खताब आया, खुदा से मैंने मांगा था दुआओं का जवाब आया, उमर इब्ने खताब आया। मेरे पैगंबर वेख के की फरमाते ने, सहाबा नू की कहते ने, हुक्म की जारी कर दे, तवज्जो करना, वो आया है ना जाने को, वो आया है, वो आया है तो आने दो,
بچھا دو پل کے راہوں پر، وہ پہلا سا نہیں لگتا، نہ کرو شک نگاہوں پر، وہ آیا ہے نہ جانے کو خدا کا انتخاب آیا، عمر ابن خطاب آیا، وہ کیا تھی چیز جو تجھ کو میری محفل میں لائی ہے، اچانک آج تبدیلی بتاؤ کیسے آئی ہے۔ عمر کی عرض کرتے نے سنی میں نے بہن سے وہ جو لے کر تو کتاب آیا، عمر ابن خطاب آیا۔ عمر آئے اسلام اندر عزتاں مل گئیاں، صحابہ کہندے نے پہلے ساڈو نا عبادتاں کرنیاں بڑیاں مشکل سن، لیکن جس وقت اس حضرت عمر نے اسلام قبول کیتا ہے، نعرہ بلند ہویا ہے تے ہر بندہ مکے دے اندر نا جدو اعلان کیتا ہے دروازہ کھولدا ہے تے واپس مڑ جاندا ہے۔ گھر والیاں پوچھدیاں نے کیوں واپس آ رہے ہو؟ جی اگے عمر چوک اندر کھڑا ہے، عمر چوک اندر کھڑا ہے، او بہادری دا دلیری دا ڈیپو حضرت عمر سینہ تان کے تلوار لے کے کھڑا ہے، سانو مکے دے اندر بیت اللہ دے اندر ہن نہیں وڑن دے گا۔ عمر نے اسلام قبول کر کے پیغام دیتا ہے، اگر عمر کفر اندر سی اسلام دا سب تو بڑا دشمن سی، اگر آج عمر نے اسلام قبول کر لیا ہے وہ کفر دا سب تو بڑا دشمن ہے حضرت عمر۔ تے پتہ کی فرماندے نے جدو اسلام قبول کیتا کعبۃ اللہ اندر داخل ہو رہے تے انداز پتہ کی ہے، ونج کعبے چ حضور نماز پڑھائیے، عمر دی آمد تے تبدیلی آئیے۔ اے جے تبدیلی، اے وہ نہ سمجھو تبدیلیاں، اے دوسری تبدیلی ہے، حقیقی تبدیلی۔ ونج کعبے چ حضور نماز پڑھائیے، عمر دی آمد تے تبدیلی آئیے، ونج کعبے چ حضور نماز پڑھائیے، عمر دی آمد تے تبدیلی آئیے، چڑھ کعبے تے بلال اذان سنائیے، عمر دی آمد تے تبدیلی آئیے، صحابہ مل کے تے لایا نعرہ، صحابہ مل کے تے نعرہ لایا، خوشی میرے آقا عمر آیا، عمر لئی آقا نے دعا فرمائیے، عمر دی آمد تے تبدیلی آئیے۔ کون ہے عمر؟ سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا اسلام قبول کیتا ہے، اللہ نے اسلام نو عزتاں دتیاں تے پیارے عمر ابن خطاب نو عزتاں دتیاں۔ کون عمر رضی اللہ تعالیٰ عنہ؟ آپ نے فرمایا اے عمر جس رستے دے اوپر تو آ جائیں، اگر شیطان سامنے آ جائے شیطان تیرا رستہ چھوڑ کے گلی تے محلہ ہی بدل جاندا ہے۔ یعنی کہ عمر ایڈے دلیر بہادر شیر سن، کیڑی شے وے؟ بھیج دیو اجمل صاحب۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے بارے رسول پاک نے فرمایا اے عمر شیطان بھی تیرے تو ڈردا ہے، شیطان بھی تیرے تو، بولو تھوڑا جہا، شیطان بھی تیرے تو ڈردا ہے۔ اور اج بھی ویکھ لو ملتان دے اندر ممتاز آباد دا چوک مین چوک ہے نا، ہاں مین چوک سمجھ گئے، ممتاز آباد دا مین چوک ہے، اتنے تسی بورڈ لا دیو تے عمر لکھ کے لا دیو، مجال ہے کوئی لنਘ جائے مسلمان جڑا نا شیطان تھلے ہو، نہیں لنگنا۔
ਝੰਗ ਦੇ ਅੰਦਰ ਇੱਕ ਬਾਜ਼ਾਰ ਦੇ ਉੱਪਰ ਨਾ ਬੋਰਡ ਲੱਗਾ, ਉੱਤੇ ਲਿਖਿਆ ਖਲੀਫਤੁਲ ਮੁਸਲਿਮੀਨ ਅਮੀਰੁਲ ਮੋਮਿਨੀਨ। ਤੇ ਉੱਥੋਂ ਨਾ ਕੋਈ 8 9 10 ਮੁਹਰਮ ਨੂੰ ਜਲੂਸ ਲੰਘਣ ਲੱਗਾ ਤੇ ਉਹਨਾਂ ਨੇ ਨਾ ਜਲੂਸ ਰੋਕ ਲਿਆ। ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਅਸੀਂ ਨਹੀਂ ਲੰਘਾਉਣਾ ਜਲੂਸ, ਪਹਿਲੇ ਇਹ ਨਾਮ ਹਟਾਓ। ਇੰਤਜ਼ਾਮੀਆ ਨੂੰ ਕਹਿ ਕੇ ਕਿਹਾ ਨਾ ਖ਼ਤਮ ਕਰੋ, حتیٰ کہ اس نام دے اوپر کپڑا پایا گیا، پھر جلوس لگایا گیا۔ میں رسول پاک 1500 سال پہلے فرما گئے جتھے عمر ہوئے شیطان دا اوتھے کم، جتھے عمر ہوئے شیطان دا اوتھے کم، بولو جتھے عمر ہوئے شیطان دا اوتھے کم۔ میں تہانوں پرسوں دی گل سناواں، گوجرے دے اندر ایک ساڈے بڑے پیارے ساتھی انہوں نے نا دکان بنائی تو دکان دا نام لکھ دیتا العمر آئرن سٹور، العمر آئرن سٹور۔ صحابہ دی محبت والا وہ کسے ویڈیو بنا کے وائرل ہو گئی تو وہ بد بخت اتوں دا جڑا SHO سی نا انہیں کاروائی کر کے توہین مذہب دی FIR کر کے انہوں پھڑ کے نوجوان نوں اندر دے دیتا۔ وجہ کی ہے بھی دکان دا نام عمر کیوں رکھے ہے؟ دکان دا نام عمر کیوں رکھے ہے؟ میں اپنے ادارے اگے گزارش کراں گا، وقت دی حکومت نو گزارش کراں گا، فرقہ واریت نو ہوا تے اے لوگ دے رہے نے۔ اگر عمر عمر کرنا فرقہ واریت یاد رکھو، پھر اسا عمر عمر کرنا نہیں چھڑ سکتے۔ اگر صدیق صدیق کرنا فرقہ واریت پھر یاد رکھو اسا مرتے سکتے ہیں مٹتے سکتے ہیں، لیکن صدیق دی صداقت نو نہیں چھوڑ سکتے، فاروق دی عدالت نو نہیں چھوڑ سکتے، حضرت عمر دی سخاوت نو نہیں چھوڑ سکتے، سیدنا علی المرتضیٰ دی شجاعت نو نہیں چھوڑ سکتے۔ او اللہ دے بندو اگر چاندے ہو ملک دے اندر امن قائم رہے، ملک دے اندر فرقہ واریت آگے نہ بڑھے، میں اپنے ممبر و محراب دے اندر کھڑا ہو کے اعلان کرنا اہل بیت دے اوپر ساڑی جان ساڑا مال ساڑا کاربار ساری کائنات قربان ہے۔ بی بی فاطمہ دے سار دوپٹے دے اوپر میں ساری کائنات دیاں بیبیاں قربان کر دیواں۔ اے شان مقام عظمت سیدنا علی المرتضیٰ دے بارے ساڑا عقیدہ نوٹ کرو۔ سیدنا علی المرتضیٰ کائنات دے بہترین انسان نے، کائنات دے اندر پیغمبر دے اہل بیت دے اندر بہترین شخصیت ہے، کائنات دے اندر میرے پیغمبر دے سارے صحابہ دے اندروں بہترین شخصیت ہے۔ سیدنا علی المرتضیٰ دے منوا سیدنا علی المرتضیٰ نو بہادر میں منن واسطے تیار ہاں، شیر منوا میں منن واسطے تیار ہاں۔ اور تو بھی اپنے ممبر و محراب دے اندر کھڑا ہو کے کہہ یا تے کہہ میری زبان تے چھالے پے نے، او ظالمہ تو کیوں نہیں کہندا ابو بکر فی الجنہ، عثمان فی الجنہ، عمر فی الجنہ، طلحہ فی الجنہ، معاویہ فی الجنہ۔ او ظالمہ تو اپنے ممبر و محراب دے اندر کھڑا ہو کے عمر تے لعنت کرے، حضرت عثمان تے لعنت کرے، امیر معاویہ تے لعنت کرے، ابو بکر صدیق تے لعنت کرے، اور بدلے اندر تو خیر دی توقع رکھے۔ یاد رکھو پھر فرقہ واریت کائنات دی اندروں ختم ہو سکتی۔ ابو بکر نو نعوذ باللہ لانتی کہے، عمر نو لانتی کہے تے پھر کہے کہ فرقہ واریت نہ پھیلاؤ۔ یاد رکھو فرقہ واریت ختم نہیں ہو سکتی۔ فرقہ واریت صرف ساڑی زبان نو بند کر کے فرقہ واریت ختم کرنا چاہنے ہو، اور ظالموں اونا دیاں زباناں نو بھی لگام دے وہ۔ کوئی اٹھ کے کہہ دے سارے انبیاء نالو سیدنا علی المرتضیٰ افضل نے، انبیاء دی توہین ہے یا نہیں؟ صحابہ اکرام دا مقام درجے رسول پاک نے ون دیتے نے، مل گئے نے۔ اللہ دے بندے تو درجے بناندہ پھرنا ہے آپ۔ اللہ پاک سانو صحابہ اکرام دے نال پکی تے صاف تے ستھری سچی محبت کرن دی توفیق عطا فرمائے۔ سیدنا عمر رضی اللہ تعالی عنہ کون عمر ہے؟ میرے پاک پیغمبر نے فرمایا، روایت صحیح البخاری اندر ہے، آپ نے فرمایا لو کان نبی بعدی لکان عمر، اگر نبوت دا سلسلہ کائنات دے اندر جاری اور ساری رہندا تے میرے تو بعد اگر کوئی نبی بندا تے وہ صرف اور صرف عمر بندا۔ کڈی شان ہے یار بھی میرے تو بعد اگر نبوت جاری، نبوت ختم ہو گئی ہے، اگر جاری اور ساری رہندی، میرے تو بعد اگر کوئی نبی بندا تے کون بندا؟
عمر بندا اے جے عمر تے کئیاں تے ظالماں نے ایڈی انتہا کر دیتی ہے سیدنا عمر دے قاتل نو جڑا نا دفن کر کے اودے تے مزار بنا کے اوتھے پوجا کیتی جا رہی ہے سیدنا عمر دے قاتل دا مزار بنا کے طواف کیتا جا رہا ہے عبادت کیتی جا رہی ہے یعنی نشانی سنبھال کے رکھی ہے حضرت عمر دا قاتل ہے اساں انہوں پناہ دیتی ہے ایڈے ظالم نے پناہ دیتی ہے سیدنا عمر دے قاتل نو میں سوال کرنا ایک عام عوام دے اندر ایک سوال چھوڑ کے جانا اس سوال دے اوپر سرچ کرو مطالعہ کرو ایک تواڈے اندر میں سوال چھڑ کے جانا او سیدنا عمر دے قاتل دا مزار بنا لیا ہے سیدنا عمر شہید نے قتل کیتا گیا ہے شہادت دی موت پائی ہے میرا سوال ہے سیدنا علی المرتضیٰ دنیا تو گئے تبھی موت فوت ہوئے یا شہید ہوئے شہادت ہوئی کی ہوئی ہے تے سیدنا علی دے کا جڑا قاتل سن او دا مزار کتھے وے مینوں بخاؤ ہاں بھلا یہ سوال تسی کرنا ہے یہ سوال کرنا ہے بڑا ایٹم بم والا سوال ہے یہ سوال کرنا ہے تساں کہ سیدنا عمر دے قاتل دا مزار بنا لیا سیدنا علی المرتضیٰ دے قاتل کتھے نے بس تسی یہی پوچھنا ہے اس گل تو علاوہ گل نہیں کرنی سیدنا علی دے قاتل کتھے نے دسو تسی او دا مزار بنا لیا تے سیدنا علی دے قاتل دا مزار کتھے وے جدو سیدنا علی المرتضیٰ دے قاتل نو تلاش کرنگے اپنے پیڑ تو کپڑا اٹھے گا نہیں گل کر سکدا فرمایا محمد الرسول اللہ والذین معہ اشداء علی الکفار رحماء بینہم رحماء بینہم رحماء بینہم کون عمر سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ لقد رضی اللہ عن المؤمنین اذ یبایعونک تحت الشجرہ فعلم ما فی قلوبہم فانزل السکینۃ علیہم واصابہم فتحا قریبا کون عمر میرے پیغمبر علیہ السلام نے فرمایا میں رات نو ستا ہاں اللہ نے خواب اندر مینوں جنت دی سیر کرائی ہے خواب اندر میں جنت نو ویکھے آئے اس جنت دے اندر ایک بڑا پیارا محل ہے میں دروازہ کھولیا تے اندر داخل ہون لگا اے پیارے عمر اس جنت دے محل اندر میں کی وینا ایک عورت وضو کر رہی ہے میں جبریل امین نو پوچھیا ہے محل کس بندے دا محل ہے اے سونے محبوب تواڈے پیارے عمر ابن خطاب دا محل ہے اے عمر میں اتھو ہی قدم واپس کر لیا مینوں تیری غیرت یاد آ گئی کہ عمر بڑی غیرت والا ہے عمر تیری غیرت یاد آ گئی ہے نبی پاک دے کول عرض کر دینے حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ جی تساں کیوں نہ میرے گھر اندر گئے تے میں تواڈے کولوں غیرت کھانی سی تسی میرے گھر اندر چلے جاندے جنت اندر محل ویکھ لیا جے اندر چلے جاندے نہیں عمر مینوں تیریاں غیرتاں یاد آ گئیاں میں اس دے اندر نہیں گیا بلکہ تیرا محل ویکھ کے آ گیا ہاں نبی پاک نے فرمایا رب نے جنت بنا دیتی ہے عمر ادوں زندہ سن آپ نے فرمایا جنت رب نے بنا دیتی ہے جنت دے اندر عمر دا محل تیار کر دیتا ہے بس عمر دا انتظار ہے او بدبختہ تو اعتراض کرنا ہے رب نے جنت بنا کے محل تیار کر چھڑے ہے رسول پاک نے فرمایا محل تیار کر دیتا ہے او جس شخصیت دا محل اللہ نے زندگی دے اندر جنت تیار کر کے محل تیار کر دیتا جائے اونا تے ظالمہ اعتراض نہیں کریدا بلکہ اونا دی زندگی نو ویکھ کے اپنی زندگی اندر انقلاب پیدا کریدا ہے حضرت عمر رضی اللہ تعالی عنہ اس دن ایک دن بیٹھے بیٹھے دعا پتا کی کرتے نے حضرت عمر اپنے رب اگے ترلا مار دینے حضرت عمر اپنے رب اگے ہاتھ چوک کے دعا کرتے نے اللہم ارزقنی شہادتا فی سبیلک وجعل موتی فی بلد رسولک اے میرے سونے اللہ عمر نو شہادت دی موت عطا کر
تے شہادت دی موت عطا کر تے کر وی رسول پاک دے شہر مدینے اندر۔ نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا عمر بھی دعا کی تھی اور آپ نے بشارت دے چھڑیے۔ فجر دی جماعت کرا رہے نے عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ، فجر دی جماعت کرا رہے، سردی دا موسم ہے، صحابہ نے چادراں لئیاں ہوئیاں نے، پہلی رکعت جاری اور سارے یہ پہلی رکعت حضرت عمر نے پڑھا کے دوسری واسطے کھڑے ہو گئے۔ حضرت عمر قرات کر دے جا رہے نے تے پہلی صف دے اندروں ایک بندہ نکلے آئے، اس بندے نے خنجر کڑے ہے، زہر آلودہ خنجر کڑ کے حضرت عمر دے پیٹ اندر جا کے مار دیتا ہے۔ حضرت عمر دا پیٹ تے نالیاں تے انترا کٹ گئیاں نے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ زمین تے آ گئے نے، پیچھے این کھڑے نے عبد الرحمن بن عوف، آگے کھڑے ہو کے جماعت کرائی جا رہی ہے۔ اے جڑا مجوسی تے یہودی ابو لولو فیروز جڑا ہے اے شہید کر کے حملہ کر کے تے واپس بچدا بائدہ جان لگے۔ صحابہ دیاں صفاں جڑیاں ہوئیاں صفاں نے، ننگدا جا رہے ہیں تے صحابہ نو بھی شہید کردہ جا رہے ہیں، زخمی کردہ جا رہے ہیں۔ تقریباً 13 صحابہ زخمی ہوئی، جنہ دے اندروں 7 زخمہ دی تاب نہ سہندے ہوئے اللہ نو پیارے ہو گئے، شہید ہو گئے۔ تے ایک صحابی رسول نے ذرا گھٹ کے کپڑا مار کے وہ دے خنجر نو پکڑ لیا تے انہیں سمجھیا کہ میں پکڑیا گیا۔ اس بندے نے پتہ کی کیتا، اپنے خنجر نو اپنے اوپر مار کے اپنے آپ نو قتل کر لیا تے مار لیا۔ جماعت کرا دیتی ہے، سلام پھیریا گیا، حضرت عمر نو دسیا گیا تواڈے تے حملہ ہو گیا۔ حضرت عمر فرماندے نے جماعت ہو گئی ہے جی امیر المومنین، جماعت ہو گئی ہے۔ امیر المومنین نو کر دے اندر لے جایا گیا تے دودھ پلایا گیا ہے، دودھ پلایا گیا ہے۔ آنتنا کٹیاں سی، وہ جڑی خوراک والی نالی سی نا آنتر سی وہ بھی کٹی گئی، وہ دودھ جڑا باہر دی طرف ڈر رہا ہے، بعد دی طرف ڈر رہا ہے۔ تقریباً نا 26 ذوالحجہ نو حملہ ہویا ہے، 26 27 28 29 ذوالحجہ آئی ہے تے اپنے پتر عبداللہ نو بلا کے نا کچھ وصیتاں کیتیاں نے تے نال پتہ کی فرمایا ہے؟ امیر المومنین فرماندے نے پتر عبداللہ میری زندگی دے اندر ایک سب تو بڑی خواہش ہے، آخری خواہش ہے میری پوری کر دے جی بابا جان کی خواہش ہے۔ جاؤ ام المومنین عائشہ صدیقہ دے کول جا کے عرض کرو کہ جڑی حجرے دے اندر نبی پاک دے نال ایک قبر دی جگہ خالی ہے، اگر تساں اجازت دے دے وہ حضرت عمر اس جگہ دے اندر دفن ہو جان۔ تے امی عائشہ فرماندیاں نے اے پتر عبداللہ کائنات دا کوئی شخص میرے دروازے تے آ جاندا اے جگہ میں کدی نہ دین دے، اے جگہ تے میں اپنے واسطے نبی دے نال سنبھال کے رکھی ہوئی اپنی قبر واسطے۔ حضرت عائشہ فرماندیاں نے عبداللہ میں عمر نو اپنے اوپر ترجیح دینیاں، کیوں؟ عمر تے او عمر ہے جدوں میرے تے دکھ دی کڑی آئی ہے، جدوں ظالماں نے میرے تے بہتان لگایا ہے، سارے دے سارے میرے دشمن بن گئے، مدینے دیاں فضاواں خراب ہو گئیاں، نبی پاک نے میرے نال کلام کرنا تے گفتگو کرنا چھوڑ دیتا۔ او نبی ہے جڑا ایک لقمہ 2 کر کے تے ادھا مینوں دیندا ادھا آپ کھاندا ہے۔ او نبی ہے جڑیاں میریاں بچیاں ہوئیاں گوشت دیاں ہڈیاں تے آپ چوسیا کر دے، اینیاں محبتاں، لیکن ظالمہ جدوں بہتان لگایا ہے۔ نبی پاک نے فرمایا عائشہ چلی جا میرے گھر دے اندروں، اپنے ابو بکر اپنے باپ دے گھر اندر۔ فرمایا میری حالت و کیفیت ہو گئی، غم تے ٹینشن دی وجہ دے نال میرے سر دے بال جھڑنا شروع ہو گئے۔ ماں جی فرماندیاں نے سارے کہہ لگے، کوئی کہہ لگا طلاق دے دے وہ عائشہ نو، لیکن عمر کھڑے ہوئے تے عمر نے پتہ کی کیا ہے، اے سونے محبوب جی مینوں اجازت دے دے وہ، اے عمر دی تلوار ہے جڑا تواڈے گھر تے اہل بیت تے حملہ کردا ہے، کردہ سکون برباد کردا ہے، اے عمر دی تلوار او دا گلا اتار کے رکھ دے گی۔ فرمایا نہیں مدینے دے اندر ایسا خون خرابہ میں نہیں کرنا چاہتا۔ اے سونے محبوب جی پھر دوسری میری رائے اے وے، انج کرو مینوں اے تے دسو کہ حضرت عائشہ دا نکاح تہاڈے نال کس کیتا ہے؟ عمر عائشہ دا نکاح تے رب نے کیتا سی۔ محبوب جی پھر پریشان کیوں ہیں؟ نبی پاک دا نکاح عائشہ دے نال کیتا ہے، کنے کیتا ہے؟ رب نے کیتا ہے۔ تے رب اپنے نبی واسطے کوئی ایسی بری عورت دا انتخاب کر سکدا؟ نہیں کر سکدا۔
محبوب جی انتظار کرو رب دے حکم دا. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میرے دل نو دلاسا آ گیا, حوصلہ آ گیا. میں ممبر تو اتریا تے سیدھا عائشہ دے گھر اندر جا کے دروازہ کھڑکایا. ام رومان عائشہ دی والدہ میرے قریب آئیاں نے. میں پوچھیا ام رومان عائشہ کیتے وے؟ محبوب جی عائشہ دا کی پوچھ دے ہو جدوں تہاڈے گھر اندروں آئیے غم دی وجہ دے نال ایڈی نڈال ہے, کمرے اندر مسلح بچھا کے نہ کچھ کھاندی ہے نہ کچھ پیندی ہے, مسلح تے پئی تے رب اگے روئی جا رہی ہے, دعاواں کیتی جا رہی ہے. ملتان والے ہو کوئی شریف تے عزت والا انسان ہوئے, اللہ نہ کرے او دی بہن تے کوئی انج دا بہتان لگ جائے, او دی بیوی تے انج دا بہتان لگ جائے, بتاؤ او دے گھر دی حالت و کیفیت کی ہوئے گی. تے امیر المؤمنین امی عائشہ ام المؤمنین امی عائشہ تے بہتان لگائے. ماں جی بار آئیاں نے تے بس باران دی دیری اللہ واللہ وحی دا پیغام جاری ہو گیا. اللہ پاک نے قرآن پاک دے اندر امی عائشہ صدیقہ دی جڑی یہ لگن والا بہتان ہے او دے بدلے اندر قرآن نو نازل کر کے تے انہاں ظالمانوں منہ توڑ جواب دے کے فرمایا عائشہ سچی ہے تے مومنہ دی ماں ہے تے جھوٹ مارن والے بہتان لان والے حقیقت دے اندر اے برباد نے. اے عمر دے بیٹے عبداللہ میرے والوں اجازت ہے دفن ہو جانا. ادھر جا کے پیغام دیتا ہے سیدنا عمر بڑے خوش نے. ایویں تھوڑی دیر گزرن دی دیر ایک پروانہ آن والا آ کے تے عرض کردہ امیر المومنین چہرے تے پریشانی ہے, غم میں غم دے نال چہرہ نڈال نظر آ رہے ہیں. وجہ کی ہے اے امیر المومنین پریشان نہ ہو, وہ غم نہ کھاؤ, او تساں تے نبی پاک دے صحابی ہو تے پہلے صحابہ دے اندر اسلام لے کے آن والے ہو. ملتان والے اس جملے تے غور کرنا, سارے جمعے دا نچوڑ تیری میری زندگی دے اندر انقلاب پیدا کر دین والا جملہ ہے. حضرت امیر المومنین نو عرض کر دینے امیر المومنین رب تواڈے تے راضی ہے, تواڈی خلافت دے 10 سال بڑے کمال دے گزرے نے, اللہ تواڈے تے راضی ہے تے پریشان کیوں ہو؟ حضرت عمر فاروق اس حالت دے اندر زندگی اور موت دی کشمکش دے اندر کھڑے ہو کے کی فرماندے نے؟ حضرت عمر فاروق فرماندے نے پروانے اے کیڑیاں گلاں یاد پیا کروا رہے ہیں, کیڑے احسانات تے کیڑیاں نیکیاں یاد کروا رہے ہیں. میں تے اس گل تے بڑا راضی ہاں, کل قیامت دا دن ہوئے تے عمر دیاں نیکیاں نو اللہ اٹھا کے ایک ترازو دے اندر پا لے تے عمر دے گناہاں نو اٹھا کے دوسرے ترازو اندر پا لے. اللہ عمر دے گناہاں تے نیکیاں نو ترازو کرن لگے تے تولن لگے. میں عمر بڑا ہی رب تے خوشاں, اپنی زندگی تے خوشاں. اگر عمر دیاں نیکیاں گناہاں دے برابر ہو جان, نیکیاں گناہاں دے برابر ہو جان تے اللہ خوش ہو کے معاف کر کے اپنی جنت دا داخلہ عطا کر دے. عمر اس بات تے بڑا ہی خوش ہے. حضرت عمر فرماندے نے میرے گناہ نیکیاں دے برابر بھی ہو جانا تے اللہ معاف کر دے تے میں بڑا ہی خوش ہاں. دس تیری میری حیثیت کی ہے؟ تہجدہ پڑھ کے برباد کرنا ہے. 5 وقت دی نماز ہے ساڑی صبح شام دے اندر, لیکن 5 وقت دی نماز نو اساں ضائع کرنے ہاں, اپنی زبان دا اخلاق بہتر نہیں بنا دے اور پھر سینہ کٹ کے کہنے ہاں میں تہجد گزار, میں حاجی ہاں تے بڑا نمازی ہاں. حضرات عاجزی پیدا کرو, انکساری پیدا کرو. حضرت عمر رب دے بڑے جلیل القدر پیغمبر دے صحابی ہے اور جنت دے حقدار ہے, لیکن دل اندر قیامت والے ایڈا خوف ہے حساب و کتاب دا, ایڈا دل اندر ڈر ہے, ایڈی آخرت دی فکر ہے. امیر المومنین عمر فاروق رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے مینوں ڈر تے خوف اس گل دا ہے کل قیامت والے دن اللہ مینوں معاف کر دے, بس میں اس بات تے خوش ہاں. امیر المومنین عمر فاروق تے ہوئے فرمایا اگر کسی فرات دے کنارے تے کوئی گدھا پیاسا یا بھوک دی وجہ تو مر گیا, میں عمر ذمہ دار ہاں. کل قیامت والے دن اللہ میں عمر دے کولوں میری خلافت دے اندر اگر ایک جانور پیاس دی وجہ تو بھوک دی وجہ تو مر گیا تو میں عمر او دا بھی جواب دے ہواں گا. پر ایتھے ساڈے حکومت 199 یونٹ ہون تے ٹھیک ہے, 201 ہو جائے تے میں نا بل ایڈا لمحہ او مزدور دی دیہڑی کنی ہے, ظالموں کی پہ کردے ہو انہاں غریباں دے نال. امیر المومنین فرماندے نے اگر جانور
ظلم دی وجہ تو پیاس دی وجہ تو بھوک دی وجہ تو مر جائے تے مینوں پکڑ ہوئے گی۔ او حکمرانوں تہاڈی حکمرانی دے اندر کنے لوگ بلاں دی وجہ تو خودکشی کر کے مردے پئے نے، کنے بلاں دی وجہ تو چوریاں تے ڈکیٹیاں اندر پہ گئے نے۔ اس بھوک تے ہڑتال دی وجہ تو خدا را اتنا ظلم نہ کیجئے اس عوام دے اوپر۔ اگر حکومت بنانا چاہتے ہو بناؤ حضرت عمر جیسی، دل اندر تقوی ہوئے، ڈر ہوئے۔ ایتھے تے پتہ نہیں کی کچھ کنہ کچھ کھا گئے، ختم کر گئے، لیکن ملک پاکستان نو اللہ پاک نے آج بھی قائم اور دائم رکھے ہے۔ وجہ کی ہے لا الہ الا اللہ، اس روح زمین دے اوپر اسلام دین ہے۔ امیر المومنین اللہ نو پیارے ہو گئے، شہادت دی موت یکم محرم اج دا دن ہے، اللہ نو پیارے ہو گئے۔ اور اسی حالت دے اندر سیدنا عمر فاروق نو رسول پاک صلی اللہ علیہ وسلم دی بائیں طرف دائیں طرف ابو بکر، پھر نال نبی پاک دی قبر مبارک، اور نال ہی روزے دے اندر بائیں طرف امیر المومنین رضی اللہ تعالی عنہ نو دفن کر کے کائنات دے لوگاں نو پیغام دیتا ہے میرے پیارے تہاڈی میری زندگی دی حیثیت کی ہے، تساں تے میں بھی ٹر جانا ہے۔ یاد رکھو جینا اس بندے دا ہے جدے کول دین ہے، جینا اس بندے دا ہے جس کول اسلام ہے۔ اسلام والی زندگی اپنائیے، دین والی زندگی اپنائیے۔ سیدنا عمر تے او شخصیت ہے اپنی فوجی حکومت قائم کرن تو بعد آرمی تیار کرن تو بعد چکر لگایا ہے، ایک عورت رو رہی ہے تے شیر پتہ کی پڑھ رہی ہے، توجہ کرنا، شیر پہ ہی پڑھ دی ہے، وقت دا حکمران پتہ نہیں کڈا سخت ہے، میرا خامد فوجی ہے تے انہوں گیا نو اینا وقت ہو گیا ہے تک چھٹی نہیں دیتی۔ تے حضرت عمر فاروق دے کان اندر اے آواز پئی ہے، سیدھا گھر دے اندر آ کے بیوی نو پتہ کی پوچھے ہے، اے میری گھر والی دس ایک شادی شدہ عورت جدا نکاح ہو جائے خامد تو بغیر کنا عرصہ رہ سکتی ہے؟ خامد تو بغیر کنا عرصہ رہ سکتی ہے؟ تے بیوی نے اپنی رائے دے مطابق، اپنی طبیعت دے مطابق، اپنے ماحول دے مطابق اندازہ لا کے دسے ہے، اے میرے سر دے تاج مینوں تے اتھوں تک پتہ ہے ایک عورت زیادہ تو زیادہ نکاح تو بعد خامد تو 4 مہینے دور رہ سکتی ہے، اس تو زیادہ نہیں دور رہ سکتی۔ امیر المومنین واپس آئے، آ کے حکومت اپنی خلافت دے اندر اس آرمی چیف نو آ کے پیغام کی دیتا ہے جیڑا فوجی ہوئے گا 4 مہینیاں تو زیادہ ایتھے رکھن دی اجازت نہیں، جدوں 4 مہینے ہو جان انہوں واپسی دی چھٹی دے، اپنے گھر تے بیوی بچیاں اندر جائے۔ ادوں تو لگ کے آج تک کے قانون بن گیا ہے۔ پیارے بھائیو، حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ او شخصیت سر جن نے امت دے نال بڑا پیار کیتا ہے، امت دا بڑا خیال کیتا ہے۔ اور آج بھی اگر کوئی بندہ ہن ویکھو نا ساڈے معاشرے دے اندر بھائی ساجد صاحب ایک بندہ نا 10 سال واسطے سعودیہ، پیچھے بیوی بچے سارا کچھ ہو رہا ہے، 10 سال ہو گئے نکاح تو بعد سعودیہ دے اندر، 8 سال ہو گئے سعودیہ دے اندر، یہ دین نہیں، یہ شریعت نہیں۔ اگر اللہ نے توفیق دیتی ہے ٹھیک ہے تیرا کاروبار اوتھے وے، بیوی بچے اوتھے لے جا، نہیں کھڑ سکدا تھوڑے عرصے بعد اپنے بیوی بچیاں دے اندر آنا، اے دین ہے، اے شریعت ہے، اے اسلام ہے۔ لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ إِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ آخِرُ دَعْوَانَا الْحَمْدُ لِلَّهِ رَبِّ الْعَالَمِينَ۔